نوجوان میرے نبی نو آکے کہنے لگا میں ابو دی شکایت کرنا ہے۔ میرے نبی اس طرح کر کے حیرت مدر ول بیکھیا محمد عربی دی بارگاہ چ باپ دی شکایت۔ پر حضور عدالت انصاف والے نبی سے نا حضور نے فرمایا جی بیٹا شکایت کرو۔ کی شکایت ہے؟ مقدمہ کی کہنے لگا یا رسول اللہ میں جوان ہو گیا تے ہن بیوی بچے والا ماں تے میرے ابو میری کمائی چکو جو پیسے رکھ لیندے نے تے میرے کول پیسے مانگ دینے تے میرے کول اتنی سہولت نہیں کہ میں اپنے باپ نو بھی پیسے دیاں تے بچے بھی پالا۔ میرے ابو نو بلاؤ تے میرے ابو نو بلا کے سمجھاؤ کہ میرے کو پیسے نہ مانگیا کرے میں نہیں دینے۔ ہن پتہ نہیں میں سویرے میرے نبی دے دل تے کی بیتی پر حضور علیہ السلام نے فرمایا صحابہ اس بچے دے نوجوان دے باپ نو کون جانا دے۔ ایک صحابی اٹھ کے کھڑے ہو گئے یا رسول اللہ میں جانا او مدینے تو دور انہاں دا گاؤں ہے۔ میرے نبی نے فرمایا بابے نو بلا کے لیا۔ شادرہ والے لاہور والے قرب و جوار تو آن والے صحابی نے جا کے جدو اس پنڈ دے وچ اس بابے دا دروازہ کھڑکایا نا تے بابا لاٹھی ٹیک دا کمر چھکی جسم پہ کمبے تے بابا لاٹھی ٹیک دا جھکی ہوئی کمر دینا دروازہ کھولے تے پوچھدا تو کون ہے؟ صحابی نے فرمایا بابا تینو کملی والے مدینے پہ بلان دے۔ آج بھی محفل وچ کسے دا عمرے دا ٹکٹ نکل جائے نا تے اور روندا ہے جدی درخواست حج دی منظور ہوئے اور روندا ہے لوگاں نو کلے لگا لگا ملدا ہے کیوں کہندا او مینوں کملی والے بلایا جی تے مینوں سچی دس او 1500 سال بعد جدا عمرے دا ٹکٹ نکلے انہوں تے نبی بلایا تے جدا دروازہ کھڑکا کے کوئی آکھے چل تینوں کملی والے پہ بلایا انہیں اپنے بختاں تے کنہ کو ناز کیتا ہوئے گا بابے دیاں تے نکل چیخاں گیا کہ میں نے حضور بلا دے بابا اسے ویلے لاٹھی ٹیک دا تے جھکی کمر نہ کامب دے وجود نہ بابا گلیاں چٹور پیا نالے روے تے نالے لوکاں نو آکھے لوکو جنوں رب عرشاں تے بلا کے ملدا جے انہیں مینوں بلایا جے او ماہی مینوں بلایا جے۔ بابا روندہ روندہ مدینے دی گلی جو حضور دا دروازے تے آیا آکے مسجد نبی دا دروازہ پکڑ کے نہ چکٹ تے ڈھو کے کہندا السلام علیکہ یا محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے نبی نے بابے نو قریب اٹھایا بابے نے رو رو کے عرض کی تھی سونے مونا راما تو قربان جتو تیرا پیغام گیا یا رسول اللہ میں کڈا خوش بختہ تو سب منو بلایا حضور منو کیوں بلایا حکم ہو بسائیں۔ میرے کریم آقا علیہ السلام نے اس نوجوان پر اشارہ کر کے فرمایا بابا اے نوجوان تیرا کی لگ دے سنو تے تڑپ جاؤ۔ میرے کریم نے فرمایا بابا تیرا کی لگ دے بابے نوجوان پتر وال بیکھے تے مسکرا کے کہندے سونے اے میری جان ہے اے پتر میری جان ہے۔ میرے نبی دے اکھا چترو آگے تے رو کے فرمایا بابا آ پھر جڑی تیری جان ہے نا جن نے تیری شکایت محمد دربار چکی تھی بابا چیخاں مار کے رومن لگ پیا۔ حدیث پاک جاؤں ہے اجے میرے نبی بابے نے مکالمہ کر رہے تھے اچانک جبریل آگے تھے عرض کی تھی یا رسول اللہ باقی گلاں بعد چومن گیا فیصلے بعد چومن گئے اے بابا جدو اپنے گھروں نکلیا نا تہاڈی بارگاہ وال تہاڈا پیغام ملیا تے انہیں رستے چ آوندے نا اپنے پتر دے دکھ تے اپنے پتر دے دکھڑیاں وچ ایک عربی دے شعر کچھ پڑھے نے اے بابے کو پہلے وہ شعر سنا۔ نبی کریم نے فرمایا بابا پتر دے سنیا دکھڑے کوئی عربی دے شعر لکھے نے تے بابا شعر تے سنا۔ بابا رو کے کہنے لگا سونے تو واقعی سچا نبی ہے۔ فرما کیوں؟ کہنے لگا سونے وہ شعر تے جے میرے کنہ نے بھی نہیں سنے تے میں اپنے آپ نے بھی نہیں سنایا جے تے میرے دل چو دکھڑے نے سونے تے انہوں نے بھی پتہ لگ گیا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا بابا میں نے شعر سنا سنو اپنے اپنے ابو دا ذرا چہرہ سامنے رکھ کے سنے آجے۔ اس بابے نے عربی دے شعر پڑھنے شروع کی تھے مسجد نبی دیاں دیواراں بھی رو پئیاں۔ بابا کی شعر پڑھ دے